کیا بات ہے جی۔ ایہہ اپنے کول کی کی ہوندا؟ چکن تکہ۔ اچھا جی۔ کلیجی، پوڑ، گردن، دھون۔ اچھا جی۔ پٹ، لیگ پیس۔ ویکھو تسی، پنڈ دے وچ تکے لگ رہے آ۔ بھائی نے مصالحہ لا کے پہلے رکھیا وا۔ آہ نال چٹنی آ۔ ایہہ سیخاں کدوں آ؟ آہ ڈاکٹر صاحب ویکھ لو۔ ہاں جی ڈاکٹر صاحب، آہ ویکھ لو بھائی، ایہہ چیک کر کے تہانوں دسدے آں۔ اوئے۔ لو بھائی، ٹائم ہو گیا رات دے 10 وج کے تے کچھ منٹ۔ پنڈ وچ اسی ہیگے آں، پنڈاں چ بڑی موج ہیگی آ۔ ویکھو جی، ٹھنڈ لگ رہی سی۔ آہ اپنے مان صاحب نی، مان ڈوگر، ایہہ بھائی اوہ بالن لے کے آیا۔ ویکھو، کیا بات ہے جی۔ میں کہندا لہراں بہراں ہو جانیاں، ٹھنڈ دے نال آتما رولی سی۔ میں کہیا چلو یار، بالن دا کوئی بندوبست کرو۔ آہ بھائی ہوری ویکھو لے کے آیا۔ آہ ہنی اگ بلے گی، سیکیو، ویکھیو کداں دی، گرم اگ آ کہ ٹھنڈی آ۔ چلو کچھ۔ ایدھر ڈاکٹر صاحب بیٹھے، ڈاکٹر صاحب نوں وی بڑی ٹھنڈ لگ رہی سی۔ ہاں جی ڈاکٹر صاحب۔ بڑی تیز ٹھنڈ ہے جی، ایتھے تے ٹیمپریچر دا ادھو ادھا فرق ہے۔ ہاں جی بھائی، ایداں ہی آ۔ ایدھر ہیگا مچھی بھائی ساڈا۔ ہاں جی مچھی صاحب، کی کر رہے آ؟ اگ بھا رہے جی۔ اگ بھا رہے آ۔ مچھی صاحب بھائی سانوں نا کل دا پروگرام دے رہے آ، کہندے یار جنج لٹنی اے۔ میں کہیا اوکے کرو۔ باقی انشاءاللہ صبح تہانوں جنج لٹدی وکھاواں گے تے آپ وی لٹاں گے پیسے، دیہاڑی وی پاواں گے۔ ٹھیک ہے مچھی بھائی؟ ٹھیک۔ پروگرام ہیوی ہے نا کل دا؟ ہاں جی۔ اوکے کرو۔ اوکے۔ اوکے، ڈن کر دو فیر۔ ڈن۔ ڈن ہو گیا، اوکے۔ آہ ملک فیصل صاحب بھائی، جنہاں نوں جاندے ہی آ، استاد کبوتر باز۔ آہ طیب آ، اوہی منڈا جیہڑا کبوتر نئیں پھڑ کے ہٹیا سی۔ اوہی آ، اوہی۔ ایتھے اگ بل رہی اے۔ ایہہ گلاں سنا۔ اگ دی اگ بل گئی جی۔ اگ بل رہی اے بھائی۔ اک واری بھنبڑ مچنا چنگا۔ مان ڈوگر دیاں ساریاں مہربانیاں بھائی۔ کبوتر۔ آہ۔ اگ ودھ رہی آ، ودھ رہی آ۔ دھواں وی آ رہیا۔ آہ، دھواں وی آ رہیا بھائی، دھواں وی آ رہیا۔ بازار سارا بند ہو گیا، اک دکان ہی رہ گئی آ، اوہ جیہڑی نائیاں والی۔ ایہہ آندے نئیں، بند نئیں کردے۔ آہ لو بھائی، اگ والا دکھاؤ۔ مان ڈوگر کہندا اگ ول وکھاؤ۔ او نئیں سچ، اوہ مچھی۔ مچھی کہندا۔ مچھی بھائی اگ ٹوری بھا رہیا فل بھار دے نال۔ مچھی کہندا پروہنے آئے، اگ سیک کے جان۔ کیا بات ہے جی۔ میں فیر جیکٹ لاہ لواں یار، ہیں؟ گرمی لگن لگ پئی آ۔ A few inches later. ہاں جی، کی کہہ رہے، کتھے آئے آں آپاں؟ سیخاں۔ کیہڑیاں سیخاں؟ ایہہ بوٹیاں۔ کیہڑیاں بوٹیاں؟ پٹ۔ اچھا، ایہہ وی ہے بھائی۔ جدوں تیرا آخرلا ٹائم ہوئے گا نا، تہانوں 10 سیخاں دے گا۔ جان لے لے ہن میں۔ اوئے، ہلے توں 11 دے ہلے 10 وی نئیں وجے۔ کاہدی کاہدی سیخاں بھائی؟ آہ گردن آ۔ ادھا گھنٹہ۔ آہ ونگز آ، آہ پٹ آ۔ تے آہ لیگ پیس آ۔ ایہہ لیگ پیس۔ ہور بھائی اپنے کول کی کی ہوندا؟ چکن تکہ۔ اچھا جی۔ کلیجی، پوڑ، گردن، دھون۔ اچھا جی۔ پٹ، لیگ پیس۔ لو بھائی، سن لو۔ لیا۔ لائیو بھائی باربیکیو ہو رہیا پنڈ دے وچ رات دے 10:30 وجے۔ باقی سارا چونک بند آ۔ ٹھیک ہے بھائی، کھانا وی وکھانا ہی آ۔ بھائی، لوان لگے آں۔ لوانا؟ ہاں، لوان لگے آں اسی۔ کھانے آں بھائی، ٹھہر کے تہانوں وی دکھانے آں فیر۔ چلو بھائی جی، تیار تیار کر لو۔ نا، تے اسی اگ ذرا سیک لئیے۔ ہاں، اگ سیک لئیے جیہڑی ٹھنڈی اگ۔ نئیں، اوہ تے بڑی اگ بالی آ۔ چھاویں باہر نے بھائی، کہندا چھاویں آ جاؤ۔ لو بھائی، آہ ویکھو پنڈاں دا ماحول، 10 وجے ہی عوام ستی پئی اے۔ او کرسی والا کر لا، میں تینوں اگ لگدی آ۔ ہاں جی۔ میں بنائی۔ ایہدی بن گئی اے بھائی ویڈیو، ساریاں دی بن گئی اے۔ آہ ویکھو بھائی، کتے نوں وی ٹھنڈ لگ رہی اے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ ہن ساری بات پھر اک واری وی۔ اگ بھائی فل گرم ہو گئی اے۔ ہاں جی، سوٹ صاحب۔ آہ بھائی ویکھو تسی، پنڈ دے وچ تکے لگ رہے آ۔ بھائی نے مصالحہ لا کے پہلے رکھیا وا۔ بھائی، کنا کو ٹائم لگنا یار؟ کوئی ٹائم نئیں، بس ریڈی اے کم تے سیخاں نوں پرون دی دیر اے۔ ٹھیک اے جی۔ باقی کول ایہدے رکھ کے تہانوں دکھانے آں انشاءاللہ، فیر کھانے آں۔ لو ملک صاحب۔ ہاں جی، صحیح اے، اوکے اے۔ انشاءاللہ جی۔ اوکے دی آواز اے۔ اوکے جی، اوکے۔ اوکے۔ بس 10 منٹاں تک۔ بھائی، ایہہ پنڈاں دا ماحول اے، ایویں نہ سمجھیو، ایہہ ذائقہ وی بڑا ای ایہدے وچ۔ آہ ہنی چیک کر کے ہٹے آں کھا کے۔ کی آ؟ آنڈے۔ آنڈے۔ پیسے دے دو۔ چلو، پیسے آ دینے، پیسے کھا۔ چلو بھائی چلیے۔ ٹھیک اے مچھی صاحب، سویرے فون کراں گے تہانوں۔ سویرے یاد رکھیں مینوں، ٹھیک آ؟ لو بھائی، بھکھ لگی سی، بے ٹائمی جیہڑی بھکھ لگی سی، آہ ویکھو مال اسیں لے لیا وا۔ تے ہن جا رہے، کرسی لائی جانی، ایتھے اگ بالی۔ بھائی چل۔ مہمان وی ایہناں دے نال دا ای۔ مہمان کیہڑا؟ آئے مہمان۔ آہاں۔ سیم اوہناں دے نال دا ای۔ تے اوہنوں لبھدا ککھ نہیں تے تاں ایہہ بولدے ہوندے۔ ایہدے تاں نہیں آنے نہیں۔ 13 جنے موجود نیں۔ 13 نیانے۔ 13 جنے موجود نیں۔ اچھا جی۔ تے دو فوٹو ہوئے۔ لو بھائی، تہانوں کھانے مارنے، ہن گھر پہنچ گئے۔ لو بھاجی، آہ جی اوہ سیخاں جیہڑیاں تسیں کہندے آ، نال چیکر آ، آہ نال چٹنی آ۔ ایہہ سیخاں کدوں آ؟ آہ ڈاکٹر صاحب ویکھ لو۔ ہاں جی ڈاکٹر صاحب، آہ ویکھ لو بھائی، ایہہ چیک کر کے تہانوں دسدے آں۔ اوئے ہوئے۔ ایہہ سیخاں وا؟ واقعی آ پنڈ دیاں بہاراں یار، کیا بات اے۔ بہت سامیا۔ ملک صاحب، ایس ٹائم تسیں بڑا اچھا انتظام کروایا جی۔ آہو جی، دیکھو جی۔ کیا بات اے۔ چلو ڈاکٹر صاحب، دسو سٹو تسیں مال اندر۔ ہیلو جی، ہیلو، ہیلو دیکھو۔ او باقی یار کھانے آں، اللہ خیر کرے فیر نا۔